نبی علیہ السلام حج تو واپس آ رہے ہیں تے میدان آ گیا خم غدیر، اللہ دا آرڈر آ گیا قرآن کریم، یا ایھا الرسول بلغ ما انزل علیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔ آیت بھی تو انہوں نے مانا بھی ہوتا ہے۔ اللہ فرمایا میرے سونے محمد جیڑا پیغام میں توڑے تک پہنچایا سارے تک پہنچا دیا۔ اللہ فرمایا جلدی جلدی پہنچاڑے۔ نبی علیہ السلام نے ممبر کا انتظار نہیں کیتا، انہوں کو پیغام سخت سے اللہ فرمایا آج یہ ہو جا ممبر تیار کر رہے ہیں کہ پوری کائنات نو یاد رہے، آج یہ ہو جا ممبر تیار کرنا ہے کہ پوری کائنات نو یاد رہے۔ اٹھا دے پلان سرکار نے جڑوائے، اتھے محمد مصطفیٰ جلوہ کر رہے، اور ذرا تسی میدان بھی ذہن سے لے آؤ، اٹھا دے پلانے نا ممبر بھی ذہن سے لے آؤ، اتھے سرکار نے بھی سامنے لے آؤ ذرا، اللہ اللہ اتنے سرکار نے سامنے لیا ذرا ذہن سے کہ امام الانبیاء کھلوتے نے ممبر تے جلوہ کر رہے، تے محمد مصطفیٰ نے فرمایا یا علی مولا نے اٹھ کے عرض کی تھی جی مولا کل۔ آپ نے فرمایا تسی میری جان ہو میرے نیڑے ہو جو کہ تسی میرے انفسکم ہو اور تسی ذرا نیڑے آو۔ مولا حیدر قرار مولا مصطفیٰ دے کوڑا ہے تے پاک مصطفیٰ نے اپنے ویر دا بازو پھڑ کے بلند کر کے فرمایا من کنت مولا فہدانی المولا۔ ایک لاکھ 24,000 صحابہ دا مجمع پائی جی اٹھا ہو جاؤ، سبحان اللہ، 1,24,000 صحابہ دا مجمع ایتھے بے کو کنے کو جیاں سی تے روڑا نہیں پہ مقدہ، اوتھے 1,24,000 تے سارے چپ، کیونکہ سارے نو پتا سی اینا تو اچھا نہیں بولی دا، اینا تو اچھا نہیں بولی دا، جینا تو اچھا کو بول پوے انہوں پتہ بھی نہیں لگنا، عمالوں دے ضائع ہو جانا۔ تو ذرا تسی بھی انجی سکون پیدا کرو، کیونکہ وہی پیغام میں دین لگا سرکار دا، تو ذرا ذہن سے لے آؤ مولا دے ہاتھ ویچ تے پاک محمد مصطفیٰ نے اپنے ویر دا بازو پھڑ کے بلند کر کے آپ نے فرمایا علی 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 گرد پکاون علی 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 گرد پکاون شام سویرے دیڑے علی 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 گرد پکاون شام سویرے دیڑے سچ اکھاں میں لگ جاندے نے پائے انہاں نے بیڑے علی نو من پیر سونیا علی نو من پیر سونیا علی نو من پیر سونیا علی نو من پیر سونیا
गोश्त भी तुसा खाते हैं तो चंगा भला खावे ऊंट भी नहीं छड़े तुसा मेढ़े भी नहीं छड़े बकरे भी नहीं छड़े तो सईदा के घर आके फिर पे शुरू हो गया है जी ते जेड़ा जिक्र इबादत है वो तो मिल के करना चाहिए नबी अलैहिस्सलाम का फरमान है जिक्र वाले निभाना कि मेरे वीर का जिक्र करो इबादत है तो मैं ना रल के करिए टूट जाती है दुखा दी जंजीर सोने अली नु मन पीर सोने अली नु मन पीर सोने दुखा दी जंजीर सोने अली नु मन पीर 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 सोने मौला वास्ते तलवार भी अल्लाह ने कली ते अल्लाह ने चंगी ला के कली मौला वास्ते तलवार भी अल्लाह पाक ने कली ते जड़ी अल्लाह पाक लो आई हो तलवार ओदे के फिर कोई ना खलो सकता ते मुहम्मद मुस्तफा ने फड़ाई हो करके अल्लाह ने कली होवे ते नबी करीम ने फड़ाई होवे ते फिर उहदे अगे कौन खलोवे ये जिहड़ी सरकार दी जुल्फकार सी जदों म्यान चों निकलदी सी उदों दी सी एक गल ते जदों सरकार दे हथ विच आउंदी सी उदों हुंदी सी 7 गल ते जदों मुशरिकां ते काफरां दे वार करदी सी उदों 70 गज या अली सरकार ने 100 मारिया नबी पाक दा दुश्मन
تے حضرت مالک ابن استر نے عرض کی تھی، حضرت مالک ابن استر نے 98 مارے تے حضرت مالک بڑے پیارے انداز نے خیمے والا آ رہا نے تے آگے مولا کو اندھنے مولا آج تساں کنے لے نے؟ مولا فرمایا میں تے 100 لیا دشمن مصطفیٰ تے مالک ابن استر اندھنے سرکار پھر تو اڈا میرا کوئی نہ فرق تے نہیں، میں بھی 98 لا ہے۔ مولا نے فرمایا مالک بیعت پھر کر، تیری بیعت ختم ہو گئی۔ مولا نے فرمایا جیڑا محمد ہو آل محمد دی ہمسری دا سوچے او دی بیعت ختم ہو جاتی۔ حضرت مالک نے پھر بیعت کی تھی تو مولا نے فرمایا میری تلوار انہوں نہیں ماریا جدے بچوں قیامت تک کوئی مسلمان پیدا ہونا سے، انہوں چھڑ دی گئی ہے کہ تیری تلوار مالک آندہ جناب میرے کدی جڑا سامنے آندہ رہا میں تو انہوں کہیں کر جا رہے مولا فرمانے میں ستر گز تک مارے کر دی